چلو ٹھیک ہے، میں گھر اپڑی کھلوتی ہاں، میں کرینی ہاں۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ کون ہے؟ کائیں ہونا آہی؟ ہیں؟ او ماں میری آہی۔ ماں تیری آ تے میرے نال ڈلاں نہ ترسدی اماں۔ ادے اماں مینوں پتر بنائی رکھیا تے میرے سر تے ہتھ رکھیندی رہی۔ اچھا۔ تے ہن یکدم اماں مٹھو انج میں اتڑے دا بوٹا بن دیاں، اماں مٹھو میرے نال ڈل ہی نہ ترو۔ توں کی ہو؟ جیڑی ڈل اے او مینوں دسو۔ وے اماں ہائی، عابد بھرا دی طبیعت بہوں زیادہ خراب ہے تے او آہندی ہے بھئی اونوں آ کے رلا لا۔ میں آکھیا میں اونوں لے آونی آں تے اوہدی تھائیں علاج کرائیساں تے ٹھیک ہو ویسی۔ تے اوہدے ہسپتال اس اتھے اجڑ گئے نو، ڈاکٹر سارے اتھوں پردیس نوں ودھ گئے نو، ایتھے آمدے نے تے اوتھے علاج نہیں ہوندا۔ تینوں پتہ ہے ڈاکٹر اجڑ کوئی نہیں گئے یا اوتھے ہسپتال کوئی نہیں، اوتھے دوائیاں اونوں اتھوں دیاں لگدیاں نہیں۔ پچھلی واری بیمار ہوئے تے تھائیں ٹھیک نہ ہی ہویا۔ چلو ایتھے بہن آ، اوہدی خدمت کر لیساں۔ اماں تینوں پتہ ہے بڈھی سوانی ہے، او شودی باہر اندر دے گھر دے کرے، کیوں اونوں سنبھالے؟ چلو میں گھر وچ ویہلی ہونی، میں کر لیساں۔ ساہ سٹ لا ٹھانی، ساہ سٹ لا، تیرا تاں ساہ ہی سک گیا، میں اندروں نکلیا تاں۔ مینوں نا ساہ کوئی نہیں میرے سکے، کانے بندے نوں ڈر ہوندا ہی۔ گل سن، میں ڈھوراں دے تول ہونا نا، تے ڈھوراں دے نال میں ڈھور نہیں ہو دیا۔ اچھا۔ کدی ڈٹھے ہی ڈراں نوں ناساں ہی دھتیندیاں؟ نہیں۔ کدی تناں دھتیندو واں؟ نہیں۔ ساہ میں سدھا منہ وچ جاندا۔ سدھا منہ ہی لا جانا ہے۔ ایویں؟ ہاں۔ سچی سچی دس تاں ہن آیا۔ آ جیڑا تیرا میں آ دادر تینوں پیلنی ہے تے میں تیرا متھا جیہا توڑ چھڈنا۔ تیرا ذہن جیڑا ہے نا، ایہہ گندا، تے تینوں ساری دنیا گندی لگدی ہے۔ میں ایڈی فالتو کوئی نہیں۔ موبائل اور سرے نے تھوڑا۔ اے لا، رکھ۔ ہاں۔ وچ ویکھ کیڑی پھپھی دا لمبر کھلوتا ہے۔ آئے نمبر تے دا۔ اے اماں دا، تے آ بشیرے دا، آ کلمہ رضوانہ دا۔ اماں تاں نہیں بیڑا بوڑی ودی، وچ ہو تے اماں تاں نہیں تے دلاں پیتا رہندی۔ خدا دا خوف کر لا۔ اماں میری دلی کوئی نہیں ہے جیڑی او میرے دلپ کریسی۔ کوئی سدھی گل ہی کر لئی کر۔ جیڑی گل میں تینوں کول ہن اجازت لینی ہے، میں آہندی ہاں میں بھرا نوں لے آواں۔ کملا نہ بن۔ اچھا، توں اوہدا بھنویا تے میں اوہدی بہن ہاں۔ پتہ نہیں کی ہو گئی آئی۔ ہاں۔ ہاں، اونوں لے آ۔ اچھا۔ ہاں، لے آ، میں بہوں ادھر آ وداں۔ چلو ٹھیک ہے۔ ہاں، اونوں لے آ، اوہدے کان میں بہوں ادھر آ وداں، رل تے اپنا دپاں شپاں مرساں۔ چلو ٹھیک۔ ہاں، میں ڈاچی چوئی لے، میں ڈاچی۔ ڈاچی؟ ہاں۔ وے، ہاں۔ گاں ہے، ڈاچی۔ او میں ڈاچی بھی لے تے آیا ہوں، او ویکھ تاں سہی بھلا۔ جیڑی اٹھ دی سوانی نہیں ہوندی؟ اوئے اللہ۔ ڈاچی۔ میرے۔ ہاں۔ او لے تے آیا۔ ڈاچی دا دودھ ٹھڈا ہوندا ای۔ اے تاں سر چ مریسیں تے اے جیڑی کاوڑ شاوڑ اے، اے تیری ڈھٹھی رہسی۔ میری کاوڑ نا ایویں نہیں ہوندی۔ میری کاوڑ سچ تے ہوندی۔ تے جا۔ موت پیا، آکھے کاوڑ شاوڑ۔ تو کم ہی اجے کرنے ہوندے نے تے مینوں کاوڑ چڑھنی ہے کہ کوئی نہ؟ السلام علیکم۔ السلام علیکم۔ ابا دسیندا ہا بھئی او دینہہ آ جاونے نو، جدوں ساتھیا بندیاں حضرت دے سلام دا جواب کوئی نہیں دیونا، انج دنیا پھٹ جاونی ہے۔ وعلیکم السلام۔ چوتھے دینہہ پیا دینا ہے، وعلیکم السلام۔ جدوں ادھے دو واری میں کھلو تے تیرے تناں نوں پتہ تو ہی نہیں لگا۔ جانیا کوئی نہ، اے ویڈیو ویکھ، اے ویکھ۔ اوئے نوں دفع کر۔ جس دینہہ دا اے کنجر خانہ آیا ہے نا، یقین کر جا، اپنیاں انہاں دونے دار اکھیں نال میں ڈٹھا ہے۔ بھئی ستھر تے بندے جاونا تے بندے پچھنا، بھائی اینوں کی بنیا ہے، کیویں مویا ہے، ہسپتال لے گئے آن، نہ لے گئے۔ ہن کی کم ہوندا ہے، یا جتی لاہ تے بیٹھا، ہتھ کھڑے کیتے، دعا پوری آہدے ہی تھے نہیں۔ بس رکھیا، کڈھیا موبائل تے جوڑ دیا۔ ادھے بندے ہوندے آن، بہہ تے لکھ درود پڑھیا۔ ہیں؟ ہن اس دے وچ انج وڑ دین بھاویں کتر ہی کتا چال ہے۔ سبو آ مصلی۔ تے لمبر لے لئی کار ہو۔ تے او لمبر نوں دوا ملوک وی مبارک دیون گیا تے اونوں وی گھر دی آکھیا وی جا کے مبارک دے آ۔ اس ویلے ورلے ورلے بندے کول کار ہوندی آ۔ وی توں وی جا کے مبارک دے آ۔ او گیا، اس آکھیا، لمبرو، مبارک تاں تینوں پر دیونی آ، پر ہک گل دا بہوں ڈر ہے۔ اس آکھیا، کیڑی گل دا؟ اس آکھیا، کار جو لے لئی اے، اوتھے جاویں تے ایکسیڈنٹ ہو جاسی تے مر جاسیں۔ اے ساڑا ہوندا۔ اچھا، ہن مینوں ساڑا ہوندا پیا۔ تیرے کول ہے کوئی نہ۔ اس کول کار نال وی آئی تے لمبر نوں ڈرا کڈھیا وی توں مر جاونا۔ گھر دے وچ شیشہ تاں ہے تہاڈے ہال، ہے نا؟ اگے میں تیرے گھروں جا کے ویکھ۔ نہیں، شیشہ ہے۔ ہے۔ جا تے ہن اپنی حالت ویکھ لویں، اللہ پاک رات بنائی ہوئی ہے سکھاں واسطے، سمن واسطے۔ سکھاں۔ کیہڑی سکھاں؟ تے دینہہ بنایا ہویا اس محنت مزدوری واسطے۔ میراثیاں دی جتی تاں نہ تارو، میری گل پہلے سن لا۔ جس دن دا توں آ ویکھن لگا ہے نا موبائل، یقین کر جاد جاد تے تیری تاں حالت ہی نشئیاں والی ہوئی پئی ہے۔ اے وی ساڑا ہے، اے وی ساڑا۔ او ساڑا، میں تینوں بھین دا رشتہ دیونا ہے جیہڑا مینوں ساڑا بنیا سالا۔ موبائل میں ورتدا پیا، اکھیں میریاں جاونیاں، اندری نیندرے میں کٹینا، تینوں کی؟ او تینوں انسانیت دسیندا پیا۔ اچھا، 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 اچھا۔ سنا، ڈاچی ویکھی ہے؟ یار، اے دس۔ ہاں؟ اے تینوں کی گویڑ آیا؟ ہیں؟ اے گویڑ تینوں کی؟ توں مینوں اے دس، اوار دوار دیاں ٹھاریاں تے نگاہ مار لا، مجھیں تھلیاں نے، دائیں تھلیاں نے، تھوڑیاں تھلیاں، ہاں، کھیتیاں تھلیاں، ایار تھلے، ہاں۔ ڈاچی ہے سی نہیں؟ کوئی نہ۔ ہلے جیہڑا ڈاچی دا دودھ ہے نا، ہاں۔ اللہ دا بندہ ہے تے اتنیاں مرضاں دا دارو ہویا۔ ویکھی کھلا میں چودھاروں، اوئے توں میری مرضاں دا دارو۔ او دھاچا، میرا تے بھرا ہے محمد رمضان۔ ہڑپے ہوندا ہے۔ ہڑپے دے نال ہے چار چت۔ چک؟ چار چت پنڈ دا ناں ہے، ہاں۔ چت نہیں ہوندا۔ اس مینوں آکھیا بھئی ایہا جیہڑی توں نوں پیا آہندا پنجابی۔ ہاں۔ اس او مینوں ساتھی آ سناویں تو رب توں ہن مینوں یاد آئی ہے، میرا دل ہے میں ہن سنا تینوں چھڈاں۔ اوہدی فرمائش ہے۔ پہلے تینوں ماہیا سنائینا، تے مڑ تینوں ایہا سنائینا۔ ایدوں نہ سن لیساں موبائل ولوں۔ ہیں؟ ایدوں موبائل ولوں نہ سن لیساں۔ تے ادھے موبائل ولوں سن لے، آ تیری لوڑ آئی منہ وچوں کڈھن دی۔ اے آہندے ڈاچی دا دودھ جیہڑا۔ کوئی کول چ نہیں ماہیا، بندے دا جے پتر ہووے، تے چنگا بھلدا نہیں ماہیا۔ تیری بھین دی پنجابی۔ وسر گئی، وسر گئی۔ پنجابی یاد دیوا نہیں تے دسون نال ہیٹھاں لئی اساں۔ میرا اک بیلی ہے یعقوب، وہاڑی چوں ہے۔ ہاں۔ او وی آہندا ہوندا ہے بھئی اک میرا حافظہ بہوں بہوں ہے، ہاں۔ تے دوئی گل مینوں یاد کوئی نہیں۔ جا۔ ویکھی ودا میں چودھاروں۔ ہاں۔ چھڈ کے نہ جا میرا کون اے، اللہ سوا میرا کون اے، ہائے نہ چوا میرا کون اے، اللہ سوا میرا کون اے۔ ویکھی ودا میں چودھاروں، او توں میری مرضاں دا دارو۔ انج نہ چوا میرا کون اے، اللہ سوا میرا کون۔ انج نہ ستا میرا کون اے۔ اے تاں ہن توں مینوں ستائی کھلا ایں۔ سن، میں سنیا بھئی جانا شادیاں تے گاون شاون۔ ہاں، جاندا نا۔ ہیں؟ پر او درام تاں دینا۔ میں سنیا بھئی اک نینگر دے توں ہار کھوہ کے نس آیا اتھوں۔ ہیں؟ توں مینوں اے دس، ہک جو لعنتی مینوں سد لیندا بھئی تینوں 30,000 روپیہ دیونا بھائی جان، 10,000 آیا اکاؤنٹ چ آ دینے تے 20 اوتھے جا تے دیونا۔ ہاں۔ تے جس ویلے بندہ اوتھے جاوے تے داء تے ہٹ تے کھلا ہووے بھئی بھائی او بتایا، تے آکھن بھائی او بندہ کوئی نہیں ودا جس تہاڈے نال گل کیتی آ۔ ہیں؟ تے اوہدے تے میں ہار ہی چھتنے، ہوراں نوں میں ہار دھتنے۔ بہوں بنایا نے تہانوں اوتھے۔ ہیں؟ ایویں میں سنیا ہے۔ نہیں، او نا پھٹاتے توں لڑائی ہوئی۔ تیرے نال والے مزملی دا تے سنیا مکالا وی کیتا نے، اس کی چاٹ شاٹ مار بیٹھا۔ ہاں۔ ساری رپورٹ ایتھے گئی۔ اگاں میں کسے نوں نہیں دسی۔ اگاں میں کسے نوں نہیں دسی۔ صرف گل میرے کول ہے۔ ہن سچی تاں پچھنا، انہاں میری وی بڑی مانج سٹی ہے۔ چنگا بنایا نے۔ دوڈیاں دے وچ دے تے، دوڈیاں چ۔ ہائے۔ توں ایڈیاں ماریاں نیں، اینی تار تے۔ ہار کاں چھکیا؟ ہیں؟ ہار کاں؟ ہار تاں میں آپ چھتے ہن میں۔ گوڈے کن لگنے ہن؟ ہیں؟ گوڈے کن لگنے؟ گوڈے وی مینوں وی لگنے ہن۔ ہلا ہن دسیں، تسیں نہ دسیں۔ میں کیا تے آؤ تے لمبراں دا ستھر آ، ہاں۔ تے اوتھے گلوکاراں دیاں گلاں والیاں۔ میں کہ نہ، ہاں۔ جیہڑی تلو گلوکاری کریندا ودا نا، ہاں۔ او کسے وی نہیں کیتی۔ دلدار تینوں دسی۔ اگلی گل اتھے ہی دسی۔ اے بلاں خدا دیاں۔ آ لعنتی کالے منہ والیا بڑا دکھ کڈھ لے۔ ہیں؟ سارے تھیہ نوں پتہ لا دیا بھئی تلو مری تے آیا۔ تھلوندا نوں۔ کر لئی اے تیاری؟ تیاری تے میں کیتی بیٹھا۔ کدے اماں؟ اماں گئی ہے، لمبراں دی شادی چ آئی ہوئی سی۔ ہاں۔ اس ٹائم شامی۔ ہاں۔ تے او آ گئی، بہن آوی تے آ گئی نال۔ اچھا۔ تے میں تیرے اُتے بھار نہیں بننا چاہندا، بھیناں دے اُتے بندہ بوجھ بن جاندا۔ بالا، توں میرے اُتے نا بوجھ کوئی نہیں ہے۔ بھرا کدی بھیناں تے بوجھ نہیں ہوئے، تے نہ بھیناں بھراواں تے کدی بوجھ ہوئیاں۔ جی ہاں۔ تے تینوں پتہ بھئی میں تیرے اُتے جان دینی آں، تے تینوں پچھلی واری توں بیمار ہویا تے تینوں لے کے وگ نہ مگئی۔ جی ہاں، لے گئی۔ علاج کرایا ہی نا۔ بالکل۔ میں کدی نہ چھوٹی چھوٹی کدی نہیں گنی۔ تے توں انج کریں، تیرے اگوں میری ایہہ ریکویسٹ ہے۔ تے توں میرے گھر جاندا پیا، سو پئی ہووے، او نوک وی ہے تے ساہورا گھر وی ہے۔ جی ہاں۔ او جتنی میں تیرے نال کوئی ہک دو گلاں کر ہی لیندا نا، توں میرے منہ نوں چپ کر کے برداشت کرنی ہے۔ او منہ دا پھوکا جیہا ہے، پر دل دا او ماڑا کوئی نہیں ہے۔ اگر تینوں کوئی اچی نیویں آکھ ہی لیندا ہے، توں ایویں سمجھنا بھئی میری بھین ہی مینوں گل کردی پئی، توں اونوں جواب۔ میرا تے دل کوئی نہ تے اماں نوں توں تنگ کیتا۔ تے بندے کی آکھسن جو بھین دے گھر جا کے بیٹھا دوائی تے۔ میں اس وجہ توں تنگ کیتا ہی۔ ہن ویکھیں نا، اماں لمبرداراں دی چائی ہوئی شادی، او اودے مصروف ہوندی ہے۔ جیلے تیری طبیعت خراب ہوندی ہے، او کول ہوندی کوئی نہیں۔ اللہ نہ کرے تینوں کجھ ہو ویندا ہے، اسی تاں اجڑ جاونا نا، یا اماں تکلیف ہونی یا مینوں ہونی ہے۔ کوئی نہیں، واڈھی گواڈھی روٹی وی دے چھڑیندے نے، پانی شانی وی۔ والا واڈھی گواڈھی میں مندی ہاں، او ٹھیک ہے۔ تے پر اماں شامی آ جاونا۔ نہیں، توں اٹھی وے نا، چل۔ اللہ بیگ چا لے مڑ۔ میں چا لئی۔ تھک گئی میں بھائی۔ جی؟ تھک گئی۔ کتنا کُ پندھ؟ او کی حال ہے؟ میرے واسطے۔ خیر اللہ دی۔ اور؟ ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر۔ کدے بھین بھرا رل کے ہوئے ہو؟ بھائی عابد نوں لین گئی آں میں۔ ایہدی تہانوں پتہ بھئی طبیعت خراب ہو جاندی ہے۔ پچھلی واری ایہدا علاج شلاج کرایا، ٹھیک ہو گیا۔ ہن وت آئے ہفتہ ڈیڈھ ہو گیا دی طبیعت خراب ہے۔ تے اینوں اپنے کول لئی جانی، اماں شودی ہوندی ہے، ایہدی شادیاں چائی رکھدی۔ اوتھے مڑ بھی ہے چنگا۔ جیہڑی سوہنی طبیعت تیرے سائیں دی ہے، ہن توں ایہو کھچ پونا لبھا ہویا، یا گاون تے یا کسے تے تنقید کر، بھیڑا بولن، ہور تانوں دھندا ہی کوئی نہیں۔ میرا بھرا، اوہدا ایمان اوہدے نال، میں تاں اپنے بھرا دی کرنی ہے نا۔ ایہو ہے نا۔ نہیں، بےعزتی کیوں، ایڈی جرات ہی کوئی نہیں سو میں کر لیساں۔ ہاں، تینوں اگے پتہ بھئی میں اپنے بھرا نال بہت زیادہ پیار کرنی۔ توں اے جیہڑا نا، اے پکیت پچھے اپنا گھر خراب کرنا۔ عابد دے تاں سائیں ہے بھیڑا، زبان دا وی بھیڑا تے شکل دا وی بھیڑا۔ میں تاں اگے ہی ایہہ گل کیتی ہے کہ توں میں جتھے بیٹھا مینوں بیٹھا رہن دے۔ نہیں، نہیں، کجھ وی نہیں۔ مڑ بھین بھرا۔ چلو، ماں کدوں نہ کدوں لیا کے دے چھڑیندی، کھا لویندا۔ یار، گل سنے نا۔ دوائی شوائی توں کر نو سکدا۔ ہاں۔ اینوں ہی تکلیف ہے نا، تیری ماں نوں ہی تکلیف ہے۔ تھوڑا ہور چار دن اونوں ساہ ہی بن جاسی۔ ہکو کم کریں، جے کوئی گل بات کر وی لوی نا، تیرے نال تاں اس کرنی ہی کرنی۔ ایہدے نال وی کریں تے چپ کر جاویں۔ میں اینوں آکھیا تینوں اولامہ نہیں آندا، نہ کوئی شکایت اس، چپ کر کے بیٹھا رہسی۔ چل، ٹھیک ہے بابا۔ چلو ٹھیک ہے، مڑ کوئی ڈھیر بولی شولی تے مینوں دسیں مڑ، ہاں؟ آ جا، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو نا سردار؟ ہور صحت طبیعت دی سنا؟ ٹھیک ہے، طبیعت کوئی خراب رہی، ہفتہ اک ہو گیا ہے۔ بہن کھوایا پوایا؟ بہن گئی ہوئی ہے کیشا لین ہو۔ ہیں؟ تو آکھیا لین دس دوائی شوائی تھے کریساں، اماں دی طبیعت خراب ہو گئی اتھے۔ اچھا۔ جی۔ ہور باقی سب ٹھیک آ؟ خیر اللہ دی، توں سنا۔ اچھا، ایتھے تاں انج ستا پیا معلوم ہوندا، اٹھ بوریاں دانیاں دیاں بھین دے بوہے تے لایاں دیاں نے، تے سارا کرانے دا سامان لے تے آیا بیٹھا۔ او تینوں شرم تے حیا کوئی نہیں آندا پیا؟ وڈے تاں آہندے نے بھین دے بوہے توں پانی نہیں پیونا چاہیدا، پر تسی تاں او ہو بھئی پانی نہیں پیونا، برانیاں تھاونیاں تے ٹٹر مانجنے۔ گل سن میری، ادا رہی ایتھے رہنا تے رما لیا۔ ہاں۔ آئے ڈاداں ویندا پیا تے ڈاچی۔ ہاں۔ انہاں نوں پٹھا بھاڑا میرے نال تراونا ای۔ ٹھیک ہے۔ سمجھ آئی ہے تائی نا؟ آ گئی۔ میں پانی نوں آواں، توں پٹھیاں نوں آویں۔ اگر میں پٹھیاں نوں آواں، توں پھوڑا مریندا ودوں میں۔ آندے ہوندے نو، تو میرے اُتے تے تیری نیت ترنی ہے۔ بھین دے گھر دا اینوں ترنا۔ جی ہاں، بھین دا ہی کرنا۔ ہیں؟ بھین دے گھر دا کرنا۔ ترنا ہے نا؟ کرنا۔ تے مڑ ایتھے انج نہ ٹھوتے بہو نا، جویں توں تھانے آیا بیٹھا ہے، تے ایتھوں توں بندے چھڑا تے لے جاونے نے یار۔ ساہ پیا کڈھیندا، میں تو آیا تے لما پے گیا۔ ہیں؟ طبیعت خراب تے ہے۔ پچھاں ساہ تو اینوں تے ڈھیندا آیا۔ پچھاں کدے ساہ کڈھنا؟ ہیں؟ ٹردے آئے تے ایتھے آ کے لما پے رہے۔ ہاں، میں بھل دیاں، میں تے تیرے واسطے جوس بنوا تے لایا واں۔ پیسیں جوس؟ پانی پیوا چھڈے، تیرے واسطے اوہی بڑا۔ ہاں؟ پانی پیوا چھڈے۔ او ہن کدے دئی اے؟ بھین دی ماں کیشا پکاون دی لین جاندی پئی۔ گل سن، اے جیہڑیاں ہوندیاں نا بھیناں، ہاں۔ اے بھراواں تے جان قربان کریندیاں، پتہ ہے؟ ہاں۔ او تاشا وی آکھے نا، آئے پکاواں تے توں آکھنا مینوں نہیں چندی۔ ٹھیک ہے۔ ہاں، میرے گھر نوں صحیح نہ دتی تے رڑی نہ ٹٹی۔ ٹھیک ہے۔ مہربانی تیری۔ آ تے ہن اٹھی ساؤں نہیں، آ چا، آ کپڑا چا۔ ہاں۔ آئی لا۔ تے آ دتدی پئی ہے۔ میری بانہہ تے ہک پٹھے میں کیویں وڈھنے؟ ہیں؟ بانہہ تے ہک پٹھے۔ اے دس بھئی، توئی درا نہ نال جاندی؟ بڑا ہک بانہہ نال جاندا ہووے۔ نہیں۔ کھاندا ہے نا؟ ہاں، کھویندا۔ دنیا تے ودا ہے نا؟ جی ہاں۔ تے ہک ہتھ نال جیہڑے وڈھیندے نے وڈھ تے لایا۔ ہک ہتھ نال میں کیویں وڈھیساں؟ اچھا۔ کھبی بانہہ ہے میری۔ ہاں۔ سجی ہے تیرے سامنے خراب ہے۔ چلو مڑ انج تارو۔ ہاں۔ وڈھے ہوئے جوڑ تاں لیسیں۔ آ کیویں اوکھے سوکھے تھبیاں ہی جوڑنیاں نے۔ ہیں؟ تھبیاں ہی جوڑنیاں نے۔ ہاں، او تاں تارنا مڑو۔ جوڑ لیساں۔ ہاں، توں چل تے نا، پٹھے جوڑ تے لایا، وڈھے پئے ہونے نے۔ ہاں۔ چھوہر نوں میں آکھیا، میں جھٹ آرام کروں۔ تو رکھنے کدے؟ ہیں؟ رکھنے کدے جوڑ کے؟ او بھین نوں آکھیں بھئی پیٹی دی چابی دے۔ اللہ۔ پیٹی کھول تے اوہدے چ رکھیں پٹھے، سال بعد تے ڈھنے۔ او ڈھوراں نوں دھتنے نے، مشین تے سٹنے نہیں۔ تو مشین گیڑنی کہاں ہے؟ ہیں؟ ہتھ تے چلدی ہے، بجلی تے چلدی ہے۔ ہاں، اس واسطے نا، تیرے تول نمبر ہے مریم نواز دا؟ اوہنوں سد لینے آں بھئی آ تے سانوں پٹھے کترا جا۔ او میری جو ہک بانہہ ہے، میں کیویں کتریساں کہ دوئی وڈھائی بیٹھا ہوساں۔ او کجھ وی نہیں ہوندا، نیت تاں بنا نا۔ آکھسن بھین دے بوہے تے گیا دوائی کراون، علاج کراون تے بانہہ۔ گلاں گھٹ کر تے اتھے کم ڈھیر کر، اٹھی جا۔ ٹھیک ہے۔ کھلوندی نہیں پئی بھائی، تھاں نہیں لدی جئی ہے تے اینوں جا تے چوا پے آ تے کم تے رکھ دے۔ بھائی، رکھ کے کی کرنا ہے؟ تیرے سائیں آکھیا پٹھے جا کے اتھے کترنے نیں تے۔ میرے سائیں آکھیا؟ جی ہاں۔ اے توں سچ آہندا پیا؟ میں جھوٹ ماردا پیا؟ اس آکھیا تے میں دے آیا، نہیں تے میں تے لما پیا، مینوں اٹھایا۔ تے او آپ کدے؟ او اتھے ستا پیا منجی تے۔ اچھا، آپ سم پئے تے تینوں آکھ۔ مینوں آکھیا جا کے پٹھے کتر۔ ایڈا وی بے ترسا ہو سکدا ہے؟ میں تینوں روکیا نہ ہی؟ او میری بھین، میں تاں بولنا کوئی نہ، میں چپ کر کے بیٹھا رہنا۔ توں ہی بولنا نہ ہی، تے ایندا مطلب اے نہیں ہے کہ توں بولے نہ تے او تینوں قتل کر چھوڑے۔ پتی چپ کر تے بیٹھا رہسیں۔ میں تاں تیری بے عزتی نہیں نہ کراونا چاہندا، مینوں اس آکھیا پٹھے جا کے کتر۔ میرا بھرا، میری بے عزتی ہوندی ہے نا، ہووے پئی۔ مینوں جتھے توں ہے نا، اتھے دنیا دی کوئی چیز ہی مینوں نہیں ہے۔ باقی اے اس زیادتی کیتی، اودے نال میں جا کے گل کرینی آں۔ اور میں منع نہیں کیتا کہ میرا بھرا اتنا بیمار ہے، اونوں کوئی کم نہ کیتا۔ اس کیوں تینوں کوئی کم آکھیا؟ او میں تینوں دسیا تے اس آکھیا بھائی اتھے رہنے تے پٹھے کترنے نیں، ڈھور پیواونے نیں، سارا کجھ۔ اوئے اللہ میریا، ہاوے تلو، توں اتنی چھوٹی سوچ رکھدا ہے۔ تینوں اے وی پتہ ہے کہ او شودا اتنا بیمار ہے، میں اونوں کم آہدا پیاں، میرا بھرا توں جا کے لما ہو جا، اے سارا میں آپے کر لینی آں تے اودے نال میں گل کر لینی۔ دا جو اس مینوں گھلیا تے کترن دے، تیری بے عزتی نہ ہوسی۔ تے اس آکھیا مڑ اس نوں دسو، میری سواݨی نوں تے اپنی بھین نوں، تے میں کتر لینا، کجھ نہیں، اج دی دیہاڑی نال کجھ نہیں ہوندا۔ بھلا، اے تینوں پتہ ہے کہ کجھ وی نہیں ہوندا۔ ہاں۔ پر میرے کول پچھ کے ویکھ، مینوں تکلیف ہوندی ہے کہ میرا بھرا اتنا بیمار ہے۔ برداشت نہیں نہ کریندیاں بیمار بھراواں دی گل۔ تے توں ایں کرے نا، اج کترن دے تے مڑ اگاں نوں سمجھا لویں۔ ٹھیک ہے، توں کتر تے اونوں میں آکھساں میں ویکھ کے آئی ہاں۔ میں اودے نال جا کے نا گل کرینی آپ ہی۔ چلو ٹھیک۔ ایویں او بندہ نہیں بندا۔ واہ واہ، ٹٹی ایری ٹنگاں اتاں کیتی پیا، توں منہ اتراویں نا۔ ہاں وے، توں مینوں اے دس، ویکھے نا میرے بھرا دی کیہڑی طبیعت ہے، تے توں اس نوں کم تے لا کھلارے۔ ہیں؟ میرے بھرا نوں کم تے لا چھوڑے۔ کم تے لا چھڈیا؟ ہاں۔ ہور تیری تے صلاح ہے، اونوں داتا صاحب چھڈ تے آواں، جتھوں ٹبر دیاں او وی لے جاوے تے ساڈے وی لے آوے۔ وے کجھ تے بندہ احساس کر ہی لیندا ہے۔ میرا بھرا ہائی تے کی ہویا؟ توں ایہو ہی سمجھیا ہویا کہ ماہ نور دا بھرا ہے، میرا کجھ نہیں لگدا تیرا۔ گل سن، ابا تے اماں دسیندے ہن بھئی سواݨی تے مرد گڈی دے پہیے۔ ہک ٹائر پنچر ہو جاوے نا تے گڈی ڈیندی چلدی۔ ہاں جی۔ تے توں مینوں اے دس بھئی میں تیرا سائیں ہاں، جیہدے نال توں عمر ٹپاوݨی ہے، اچھا۔ جیہدے وچوں بال ہووݨے نے، بالاں دیاں شادیاں کرنیاں، انہاں دی کمائی توں بہہ تے کھاوݨی ہے۔ توں مینوں اے دس۔ تینوں بھرا دی تکلیف ہو گئی ہے، ٹنڈے دی، تے سائیں دی نہیں ہے۔ میں تینوں آہنی آں، اونوں ٹنڈا نہ سدیا کر۔ تے ٹنڈے نوں ٹنڈا نہ سداں تاں ہور میں کی سداں؟ تے توں جو مثال دیندا پیا ہے، سواݨی مرد دو گڈی دے پہیے ہوندے نے، تے پہیا آپ وچوں رنگ دے نکلن ہو جاوے تے اس پہیے نوں دھیے تے بندہ قابو کر کے نہ رکھے نا۔ ہیں؟ اے گل تاں مینوں یاد ہی نہیں۔ تینوں یاد ہی کوئی نہیں، تینوں گلاں میریاں یاد آونیاں ہی کوئی نہیں۔ گل سن، ادے میں تینوں آہندا ہاں نا، بھئی کوئی بندہ رکھیے تاں واسطے تے توں آہنی ایں لے، اونوں تنخواہ دیوݨی پوسی، اچھا۔ اونوں ٹکر دیوݨا پوسی۔ اچھا۔ ہن اے مفت جڑ دیا۔ ݙینہہ رات اس توں میں دھندا لیساں۔ اوئے اللہ میریا، تینوں زتل پوے، میرا بھرا ہی۔ ہیں؟ کی ہے، مینوں تکلیف کوئی نہیں آونی۔ تے میں تی پیا نا بھئی توں 12 دا کھوتا ہے، مینوں وی پتہ بھرا ہے تیرا۔ تے توں آپ گھر تیرے بنے ہوئے، تیرا ہے گھر ہے، تیری ہے ذمہ داری ہے۔ اچھا، مڑ اینوں تھپڑے دے تے جاوے پیتے ہیں۔ کیوں؟ کیوں؟ اوہدی بھین نہیں تیرے گھر؟ تے بھین اساں تے بیٹھی ہے تے ہن ڈولی نال آیا ہویا۔ توں کیہڑی بھین وٹے دتی ہوئی آ یا ڈولی نال آیا ہویا؟ میری سارے کیہڑا کش دتی ہوئی ہے؟ تیرے بدلے چ میں بھین دیواں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ تیرے بھرا تاں میتھوں ڈبی داں منگی آ تے میں او نہ دتی۔ میں تاں دیونی نہیں تے مینوں ایویں دیو۔ جیلے اس ٹائم مجبوری آئی آ نا مینوں پرنیون دی، اس ٹائم تیری بھین ہی منگاں تاں توں بھین ہی دے چھوڑنی آئی، تے بھین ہائی جو کوئی نہ۔ ہاں۔ بڑی اس تے ہن تاں تلے توں وال پیا پٹیندا، بھرا کم کریندا۔ او لت بھجی آ، پھوڑا وی مار لا۔ لت بھجے تیری۔ کیوں میرے بھرا نوں پلوتے کڈھنا ہے؟ ہیں؟ کوئی حیا شرم کر لا۔ اچھا، چلو آمدا ہے نا، اونوں سٹینا پیرے بیٹھے۔ تے گھٹ، تے گھٹ، گھٹ۔ کی آئی؟ واہ۔ اس بھین نہیں دتی ہوئی؟ واہ، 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 بھین دتی اس تے مینوں ہتھ چومنے سوں۔ ہتھ چومنے سوں۔ او رسی وے نا، میں ٹوٹا مرساں متھے چوں۔ تے توں اودے کیوں ویندا بیٹھا ہے؟ ہیں؟ توں اودے کی ویندا بیٹھا ہے؟ گل سدھی ہے نورو، یا کم کرنا سے رہنا، نہیں تاں چھو منتر ہو جاوے۔ اتوں اٹھی۔ اٹھی اتوں۔ اٹھی۔ جیہڑے گپل بہہ کے توں نینا نا، اے تینوں کوئی نہیں پکے لبھنے۔ اتوں اٹھی، آپ جا کر، اتوں اٹھی۔ اٹھی پا جتی۔ چلو، ہن میں وی ایندے نال او تواتر ایسا رہن میں وی نہیں دیواں۔ چلو نہ رہن دیویں تے میں کپڑے کنجیساں تے بھرا دے نال لگی ویساں۔ توں کیویں لدی جا۔ ہاں تے ٹھیک اے۔ تیرے اُتے بڑے خرچے ہوئے۔ تے کیہڑے خرچے کیتے نی؟ توں تاں کہہ روپیہ خرچہ نہیں کرن والا۔ واہ۔ واہ۔ مینوں پتہ ہے تیرے بھرا نائیاں دا، ماچھیاں دا تے میراثیاں تے مصلیاں دا، چونہہ دھراں دے لئے ہوئے لاڈاں دے بھتریجا تے چوتھے دن لے آیا۔ ہیلو، اے نا جیہڑیاں بعد دیاں ماریاں ہوندیاں نا، او کھچاں تے ہوندیاں۔ ہائے ہوئے۔ ہاں، تے ہن توں جا، کم جا کر۔ کھلوندی۔ کی حال ہے نورو بھین؟ اوئے حال ہے۔ بھائی، توں سنا۔ ٹھیک ٹھاک۔ ہور؟ ٹھیک ٹھاک بھائی۔ تیرے نال میں اک ضروری گل کرنی ہائی۔ خیر ہووے، دس۔ میں تے دو ترے دفعہ تہاڈے گھر ہی گئی ہاں تے توں مینوں ٹکریا کوئی نہیں۔ ہاں۔ ہاں، میں آ نو رکھاں دا لے نا کردا کاروبار، رکھ پٹاونے آں تے تھیں کوئی نہ میں۔ اچھا، جیہڑے جو کسے دا گھر کھول چھوڑن، دروازہ بند پیا ہووے تے او کھول چھوڑن۔ ہاں۔ انہاں واسطے او چنگا ہوندا ہے کہ دوئے تریے چنگے ہوندے نے؟ صاف ظاہر ہے، جے نہ بوہا لایا ہووے چنگے تے اوہی لگدے نے۔ ہن میرے گھر والا کی طریقہ نپی کھلوتا، میں اگلے دے بھرا نوں لے آئی ہم، پتہ ہی نا۔ تو مینوں گل ہی کیتی آئی بھی تیرا بھرا جیہڑا گھر والا نا، او بے ہوش لا جی آئے۔ ہاں، اوچھا جو ہویا سریاں دا۔ ہاں، تے توں اے نہیں کر بھائی۔ اے سکے مامے نوں بوہے توں اٹھا سٹیا۔ ہاں۔ اس آکھیا ماں نوں، اے نہ تینوں دتا ہے نا، تے ہٹ کے اے کوئی نہیں، پچھوں انہاں دے کھرے ہی نہ مٹن۔ اے سکے مامے نوں اٹھا سٹیا۔ اچھا۔ ہاں، اس ویلے دی ماسی کوئی نہ لتھی ہوئی۔ ہن ویکھے نا بھئی، اونوں آندا ہے، توں اتھے رہنا تے کم کر، جو نہیں رہنا تے بعد منجی بسترا کنج تے نکل گھر رکھ۔ جدن آئی آئیں بھرا نوں لے کے، میں تینوں کی آکھیا؟ میرا تاں ہن دل بنیا کھلوتا ہے۔ اگر اے میرے بھرا نال اے حالت کریندا تاں میرا تاں دل کردا کہ میں ایہدے کول ہک منٹ ہی نہ رہواں۔ مت میں چپ کر وینی آں، ہو جانے۔ تینوں جو پتہ بھئی اے ایہو جی گل نہیں برداشت کردا، مڑ توں اے اوڑو گھتیا کیوں؟ بالا مجبور ہاں، کی کراں؟ ماں میری شودی بڈھی سوانی ہے، او شودی ادھو دی شادیاں چا کے گزارا کریندی ہے۔ تے اس آکھیا توں بھرا نوں لے جا، اتھے ڈاکٹر چنگا ہے، تینوں دوائی شوائی لے جاویں۔ او شودا کی آندا ہے؟ ہک روٹی کھاندا یار۔ او بس اے کئی کئی بندے ہوندے نو، جیہڑے کوئی پرانا بوہے تے آ جاوے نا، تے انہاں نوں لگدا بھی ساڈے حصے دا کھا گیا۔ اتنی عقل نہیں ہوندی بھی اللہ تعالیٰ دی ذات تو اس نالوں دگنا تھانوں دے سٹیندا۔ ویسے نا تے شعور پھٹ گیا ہے، اے تے ذری بھی احساس کوئی نہیں۔ ٹھیک ہے، میرا بھرا اگر ٹکری نا، تو اونوں سمجھا۔ ہک منٹ ٹھہرے نا۔ ہاں۔ اچھا، تیری ہک فطرت ہے، بہوں چنگی مینوں لگدی ہے۔ ہاں۔ کوئی پرانا بوہے تے آ جاوے، بھاویں رشتہ دار ہووے تے بھاویں اوپرا ہووے، بھاویں اوہدے ہونی تے بھاویں اپنے، توں بڑی خدمت کردی ہے۔ ایویں نا؟ میں بہوں عزت کردی ہاں۔ چلو۔ خاص طور نال مہمان دی۔ چلو ٹھیک ہے، کوئی میں نا جگاڑ لینا، توں پریشان نہ ہو۔ اے مسئلہ ہن جیہڑا ہے نا، جتنا تک میں آپ نہیں نا ٹھیک کرنا، ہاں، اس کوئی نہیں حل ہونا۔ چلو ٹھیک ہے، توں پریشان نہیں ہونا۔ ٹھیک ہے۔ ایتھے تیرے علاقے چ آں رکھ منگے ہوئے۔ میں آکھیا تینوں ہی ملی جاواں۔ طبیعتاں شبیعتاں۔ تے بھرا ول کوئی نوں گیا؟ جیہڑا تیرا بھرا ہے نا، تے ایتھوں وڈا تلو، او پیا آندا ہے کہ گونگے نوں آکھ، میری آ کے گل سن جاوے۔ کدان جاسیں مڑ؟ ہاں۔ آئے بہوں سٹ لا۔ تے اوہدی اک جا کے نا گل سن لا۔ گھر دسی آویں، دو دن بھاویں اوتھے پئے جاونی۔ ٹھیک ہے؟ اے پچھوں آندا رہسی۔ اونوں ای بخار ہو تیرے بھرا نوں۔ او پیا آندا گونگے نوں آکھیں میری آ کے گل سن جاوے۔ تے بڈھی نوں دسی بھی میں اوتھے دو دن رہنا ہے۔ چلو ٹھیک ہے۔ پانی شانی میں کوئی نہیں پیونا، میں کاہلا۔ او خیر کوئی نہیں، پاس مینوں پتہ ہے۔ تے میں اتھوں پتہ لگا تے انہاں کہیا بہوں چاون گیا ہویا۔ میں کہیا چلو میں ہن ٹکری جاواں۔ جے ویکھے نا، کیڈے ہتھ تیرے ملوٹے ہوئے ودے، ہیں؟ توں ہتھ کوئی نہیں دھوندا رہیا۔ اے ہتھ پیر صاف کیتی رکھی ویں نا، تے تاں صاف رہندے رہی دے۔ ویکھ، اے ویکھ، جو جان دی مٹی لائی ودا ہے۔ پرلا ہتھ کر۔ اے ویکھ۔ اے تیل نہ لایا کر، تیل دی وجہ توں نا سارے ہتھاں دے اُتے میل جم ویندی ہے، اے ویکھ۔ او تیریاں خیراں۔ ہیلو۔ چل، مل لا۔ اے کس ویلے آیا؟ بہو، بہو۔ اینوں نا ادھا 20 منٹ ہوئے نا، ہاں۔ تیرا منہ ہتھ دھوائیندی پئی آ، میں ادھر ویکھے نا، ساری ہتھاں تے میل جمی ودی آ، تے میں آکھیا چلو نا، وٹا مار کے تے پیر ہی دھوا لینی آ تے ہتھ ہی دھوا لینی آ۔ اس وجہ توں۔ آئیں کر، منہ دھو، منہ دھو۔ عابد تے دے۔ عابد وگ گیا ہے۔ دمی نال روندا ہائی۔ آندا ہائی بھالی، میری وجہ توں نا تیرے گھر وچ بے سوادی جی بندی ہے، تے میں نہیں چاہندا کہ تیرا میری وجہ توں گھر خراب ہووے۔ او وت گھر وگ گیا، میں اونوں گھل چھوڑیا، میں کہ وگ جا وت۔ ہن کی کر سکدی ہاں؟ ہاں۔ اک گل کراں تیرے نال؟ ہاں، کر۔ میں ہمیشہ نا ہمیشہ بھیڑا ترینا۔ تے توں مڑ وی میرے نال چندا کر لینی ہے، میری ماں آوے، میرا پیو آوے، میرا بھرا آوے، توں انہاں دی نوکری دینی ہے۔ میرا حق بندا نا، تاں کرینی۔ تے میں تیرے بھیناں بھراواں دی بے عزتی ترینا، انہوں میں ٹنڈا سدیندا رہیا غریب۔ عابد نوں نا، توں ٹنڈا سدینا ہے نا، اوہدے دل نوں تکلیف ہوندی آہی تے تکلیف مینوں وی ہوندی آہی کہ کی ہو گیا میرے بھرا ٹنڈا ہے تاں۔ اوہدی ہک ماں کوئی نہیں، توں اوہنوں ٹنڈا ٹنڈا کر کے سدیندا رہوے نا، تے مینوں بڑی تکلیف ہوندی ہے۔ میں کہ مو جانے، توں سر دا سائیں ہے، میں تینوں کوئی گل اتنا مکار سکدی۔ گل سن، اس ویلے نکلیا، میں تاں نا بھائی تے جا، ہاں۔ تے اوہنوں ہٹا تے پچھاں لایا۔ میں کدی وی نہ لڑساں۔ تیرا میرا وعدہ۔ او اتھے ہی ساڈے تول رہے۔ میں اوہنوں ایہہ نہ آکھساں توں تخت بھن تے دورا تار۔ اٹھی۔ پکی گل؟ ہاں۔ ہن کدی نہ لڑسیں؟ میں نہیں لڑدا۔ وعدہ کر میرے نال۔ اٹھی۔ ٹھیک ہے، اینوں نا منہ ہتھ دھوا کے نا۔ اینوں وی نال لئی جا، اتھے بہاؤ تھو۔ اینوں روٹی کھوا لینی آ، وت تینوں ونج تے نہ تے میں لے آونی آ۔ ایسے تاں بھکھا بھانا ودا ہے۔ روٹی تاں ہی نہیں کھادی ہوئی۔ ہاں۔ او آہندا میں کوئی نہیں کھادی، بھالی کوئی نہ آہی گھر ودی۔ چلو بھج۔ آ جا۔ بھج، بھج۔ شکر ہے۔ اوئے ہوئے ہوئے۔ کدھر جاؤں ہے؟ او بھلا بھرا عابد نوں لون جاندی پئی آں۔ تو کدے؟ او گھر وگ گئی آہی۔ کیوں؟ اسے دی وجہ توں دھمی نال روندا رہیا کہ میں جاننا، میں اتھے رہندا ہی نہیں آں، میری وجہ توں تیرے گھر نوں نہ کجھ ہووے۔ تے او نکل گیا، ہن اے آیا تے آکھے بھائی تے ہن لایا۔ کیوں؟ ہن کی بنیا؟ پتہ نہیں کی بنیا سو، اے تاں مینوں حیرانگی لگ گئی بھئی، مینوں آہدا بھائی تے ہن لایا۔ گنگا آیا؟ ہاں، گنگا آیا بیٹھا۔ سنا، اتھے تھاپڑا مار۔ ہاں۔ میں تینوں اک گل کیتی آ۔ ہاں۔ بھئی جس وقت تو اوہدا کوئی آوے، ہاں۔ یا اتلا کوئی وی پراہنا آوے تے بھاویں سوہریاں چ کوئی آ جاوے، بھئی توں بہوں خدمت کردی ہیں۔ ہاں، میں کردی ہاں بہوں زیادہ۔ ایویں نا؟ میں تیرے کول پھٹوں۔ میں او لمبراں جیہڑے 205 والے لمبر ہن، ہاں۔ انہاں نوں رخ آکھیا ہویا۔ اچھا۔ میں کہیا 1 کلومیٹر پر رلکدا جانا۔ اگاں گیوں تیرے پیکے تھے۔ اچھا۔ اوتھے ودا جی گنگا۔ اونوں میں آکھیا گل انج اے، بھئی تیرے بھرا نوں ہوئی بخار ہو۔ تلو نوں تے او تینوں سدا پئے۔ اس آکھیا میں وگ جانا۔ اے گنگے نوں توں ہی گھلیا؟ میں گھلیا، مینوں پتہ بھئی یا گنگے آونا ہے۔ توں تاں اونوں اپنے پتراں وانگ سمجھدی ہے۔ میں کہیا اس دی خدمت کرنی ہے۔ ہاں۔ تے کوئی نالائق نوں کجھ احساس ہو جاسو۔ بس، اونوں احساس اس چیز دا ہو گیا ای وت۔ میں دم ہتھ پیر دھوئیندی بیٹھی ہم۔ تے اس آکھیا، بھرا کدے؟ پچھیا سوں۔ میں آکھیا، او وگ گیا کہ ونج تے ہن لایا۔ تے توں کدے ویندا پیا؟ میں او ٹرالے والے دا پتہ کروں ہاں۔ اچھا۔ ہاں، دمی the phone پئے کردے ہن پئے، مڈھیاں لدیاں ہی نے تے پھسیا کھلوتا ہے۔ تے گل سن۔ ہاں۔ بھرا جیہڑے نا بھیناں دے بوہے تے ہوندے نے بھیڑے۔ انج کیتا کرو۔ حسین چا منت کیتی۔ کوئی چار آنے لے کے نا، اتھائیں بوہے تے بہہ کے اونوں دے سٹے۔ صحیح گل ہے۔ چلو ہن لایا، دوائی شوائی لے کے دیوس۔ ہاں۔ تو اتھائیں کسرا ہے، چار آنے اس کول لے کے تو اتھائیں دے سٹے۔ چلو ٹھیک ہے۔ فطرت کوئی نوں چینج ہوندی، دو دن چنگا رہسی جتن تک گنگے اتھے رہنا، یا گنگے ہی جاونا ہے، ہٹ کے مڑ شروع ہو جاونا۔ صحیح گل ہے، گل تے تیری ٹھیک ہے۔ اس دو دن ٹھیک رہنا، تری دے اور بات ہو۔